اور ہومن تے شرارتاں کردے نے، ہومن تے چیزاں توڑدے نے، ہومن تے ویرا گلیاں بازاراں چ لاتے ہوندے نے، جدوں پتر ہونا ہی نہیں، نامہ کدا ہونا ہے جدوں پتر ہونا ہی نہیں۔ یعقوب نبی نے رونا کے واسطے سی، انما اشکو بسی، رویا او دے کر دربار تے جڑا سب دے رونے مکاندا ہے، او ویرا او دے اگے رویا کر جڑا سارے دے رونے مکاندا ہے۔ حضرت یعقوب نبی دے پتراں نے ستایا پر نبی نے گھروں بھی نہیں کڈیا تے لوکاں نوں دسیا بھی نہیں کہ میں بڑا کامے آندے نے انما اشکو بسی، جدو دنیا دے دکھاں تے تنگ آ جائیں تے پھر او دے نال لین سیدھی کریا کرنا۔ وہ اپنے بندیاں نوں آزماندا ہے، اے میرا بندہ کیویں میرے نال ہے، اللہ اکبر دی میرے نال کتنی بلند سیدھی ہے۔ دیکھنا ذرا دھیان نال، بڈھا باپ شعیب تے پت کوئی نال، بھائیاں تیاں ہی بکریاں چاندیاں، بھلا شعیب دا نہیں سی دل کردا چکھا لذت ایس بہار دیاں، انہوں کون پوچھے تو کی کردا، ایتے مرضیاں رب غفار دیاں، دار اصل کیتے تے گندیاں نے، شانہ سمجھیاں نہیں کردگار دیاں۔ نمازی دا پتر غلط نکل آئے، کوئی نمازی انہوں میرا نہ مارے کرے، نبی نو منتا کر دے چلے گے پتر منیا ہی نہیں۔ نمازی بندے نو کدی مینا نہیں مارنا، تیرا بچہ سگرٹ پیندا ہے، تیرا بچہ چرس پیندا ہے، تیرا بچہ فیب کھاندا ہے، تیرا بچہ